کہ امیہ تھے مرنا جامی نہیں، تو امیہ نے کہا نہیں میں جناب لشکر روانہ کر کے جا رہے ہیں، بس اتھے جا جاواں گا۔ جد اتھے گیا تو رب فرماندا اسی فرشتے نے حکم دیتا میں انہوں پیچھا نہیں مڑن دینا۔ ہاں اور جب چلیا نا کہ انہیں لشکر کہنے لگا یار تو ایڈا بڑا سردار ہے جب مڑ کے جاویں گا تے لوگ کی کہنے گے ذرا اور تھوڑے جاگے دے، ذرا اور تھوڑے آگے۔ رب فرماندا اسی فرشتے نے حکم دیتا انہوں دکھ دے ہوئے لے گئے بدر وچ۔ جدو بدر وچ انہیں گڑ بڑھنے ویکھے نا 1000 فرشتے، 2000 فرشتے، 3000 4000 نشانہ والے، پھر رب نے فرمایا انی معکم میں بھی تواڈے نال ہاں۔ جدو انہیں گڑ بڑھنے ویکھے نا تے پھر نسیا تے ہے بڑا موٹا سی، بڑا چنگا موٹا سی ٹھلا سی، تے نسیا نا تے نسیا نہیں گیا، حضرت بلال دی نظر پہ گئی۔ فرمایا جاؤ امیہ ہلاک بلال، فرمایا جا جو امیہ بچدا تے بلال نہیں بچدا۔ اسلام بڑا ڈاڈا، انہیں حبشے دے غلام کولو امیہ دے 2 ٹکڑے کرا دیتے ہیں بدر وچ۔ اسلام بندے کھڑکاندہ ضرور ہے۔ حضرت خباب بن عرد حضرت خالد بن ولید نے انہاں دی کمر تے این کر کے ہاتھ رکھیا تو ہاتھ کمر دے وچ چلا گیا۔ اے اسلام ہے حضرت خباب بن عرد، حضرت خالد بن ولید نے موڑے تے ہاتھ رکھیا، ہاتھ اندر چلا گیا۔ حضرت خالد بن ولید نے پوچھا خباب ایک ہی مسئلہ، انہاں کیا پتہ کی گل کی تھی؟ انہاں کیا خالد جدو تسی اسلام دے مقابلے لشکر لے کے آندے سو نا ادو خباب انگارے ہوتے لمحے پہ کے نا ظلم اور جبر دے تحت انگارے ہوتے لمحے پہ کے اپنی چربی نال اس انگارے نوں بند کرتا سی۔ تے حضرت خالد بن ولید بھی رون لگ پے تے خباب بن عرد بھی رون لگ پے۔ ہاں اسلام بندے کھڑکاندہ ضرور ہے لیکن پھر اسلام جدو دیندہ ہے نام تے پھر حضرت فاروق اعظم اسلام لے آن تو پہلے حبشی غلامہ تے تھک دے بھی نہیں سن، کہندے سن ساڑی تھک قیمتی، لیکن اسلام لے آن تو بعد حضور دے دامن نہ وابستہ ہون تو بعد کہندے سن ابو بکر سیدنا وعدک سیدنا، ابو بکر بھی ساڑا سردار تے ابو بکر نے جس کو آزاد کروایا بلال بھی ساڑا سردار۔